آ کے واپس تر گئے. مولانا ابوبکر صاحب زندگی بھر دا میرا نچوڑ, میں اس جملے دا آپ عاشق ہاں, کوئی سبحان اللہ نہ کہے خدا دی قسم. یہ جملہ بول کے تے میں آپ کہنا واہ عثمانی سبحان اللہ. کیوں؟ تارے آئے آ کے واپس تر گئے. اللہ نے فرمایا محبوب یہ تینوں کوئی سنیہا دین آئے سی, یہ تینوں کوئی پیغام دین آئے سی. جویں اس آسمان دے چانوں میں تارے دیتے نا تے انہوں چھوڑ کے آ گئے نے, پر تینوں میں تارے دیاں گا پر او نہیں دیاں گا جنہیں تینوں چھڑ دیں. نہیں سمجھ آئی یار, میں پوری تقریر ایک پاسے تھے اے گل ایک پاسے, او تارے نہیں دیاں گا اصحابی کن نجوم, او تارے نہیں دیاں گا جڑے تینوں چھڑ دیں گے, میں او دیاں گا اگ دے انگارے بوجھ جان گے, کہن گے سی جدو بھی محمد دا کلمہ پڑھے ہن ہائے مصطفیٰ نے. وَنُسَلِّمُ عَلَى رَسُولِهِ الْكَرِيمِ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يجدك يتيما فآوى. صدق الله مولانا العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو, کوئی زبان خالی نہ رہے. انتہائی قابل صد احترام معزز محترم اسٹیج تے تشریف فرما حضرات علماء کرام, قابل صد احترام بزرگوں, دوستوں, عزیز بھائیوں, اندلیب چمنستان رسالت بلبل مدینہ جناب حافظ محمد سجاد معاویہ صاحب, میرے شب و روز دے رفیق سفر محترم جناب حافظ ریاست علی فروقی صاحب, انہاں دے پیار برے حکم تے برادری عزیز شفیق مکرم پیکر اخلاص حضرت مولانا شفیق الرحمن صاحب دامت برکاتم العالیہ, حضرت دی اور حضرت دے رفقا دی پیار بری پرخلوص دعوت تے دین دی نسبت نال توڑیاں زیارتاں دا شرف نصیب ہوئے. دعا فرماؤ اللہ میری توڑی آج دی حاضری دونوں جہانج کامیابی دا سبب فرمائے. آمین. ہنج کہو جی میں وابی نماز جی کہندے دے. میرے تو قبل نعت خان حضرات دے علاوہ میری انتہائی
قلبی عزیز اور پسندیدہ شخصیت حضرت مولانا محمد ابو بکر فاروقی صاحب دامت برکات ملالیہ نے 1.5 گھنٹے دی تقریر چند منٹاں وچ کر کے دس چھڑیا ہے اسی ہر فن مولا ہونے اللہ حضرت دے علم وچ عمل وچ عمر وچ برکت دے آج تو بعد کسی شولہ بیان نہیں کر پاہمیں ہون پہ صحیح بات لکھن والے شولہ لے کے اندر رولا پہ میں تجربہ گزر گیا ہے ٹھیک ہو اسی شولہ بیان ہے ہی نہیں شولہ کہتے ہیں اگ لاننو تے کنے کے بندے سڑے ہو تقریر نال اچھا جڑے سڑے ہو نہ بولو جڑے ٹھرے ہو بولو 2-4 بندے بیٹھے نے جڑے میرا خیال ہے انہوں نے کوئی تیلی شیلی بھائی صرف جڑے نبی دی رحمت دا ذکر سن کے حضرت دا خطاب سن کے جڑے اندروں ٹھرے ہو نا وہ پھر ذرا ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کہو یقین ہو جائے ماشاءاللہ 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 مبارکباد دے مستحق ہو تسی حضرات بڑیاں محفلیں جائیدہ پر انج دی محفل گھٹ ملتی اتنا کثیر تعداد دے نال لوگ جمع نے اور میں چہرے پڑھ لینا الحمدللہ جے تسی کہو تو میں سٹیج چھاڑ کے دواں گا بھی اے وہابی بیٹھا ہے اے بریلی بیٹھا ہے دیوبندی بیٹھا ہے سارے کٹھے ہو کے بیٹھے ہو خدا تو انہوں کٹھیاں رکھے لڑاکے مولویاں تو بچائے اس دور کٹھیاں رہنا حضرت تھوڑا جانجے ہوئیو اے پچھلے بندے پریشان نے تینا دی اے بچیں دی شرارتہ ہی میں بیکھنی ہے اوہ پتر اوہ انڈیا دے بارڈر تو آنا لیا تو جس ویلے دا آیا نا تو پنگا ہی پہ بیٹھا تیرے تے ٹوکرہ دئیے انڈا اے باندر تے بچہ اے آرام نال بیٹھے ہوں سمجھو بیمار میں پتر شرارتہ نہیں کرنی بالکل میرے وال بیکھنا اے بابے کہندے نے اسے عطا اللہ شاہ بخاری ویکھے اسے امیر عظیمت نو ویکھے تے تسی وڈے ہو کا کہنا اسے شبیر عثمانی نو ویکھے اسے ہاں ساڑھے تے گزارا کرو انجے دے بھی نہیں لبڑے جدی اچھی آواز ہوتی ہے 9-10 سال مدرسے پڑھ کے نعت خان بن جاندے اے بھی سبحان اللہ یہ اتیاز تک فر اللہ پڑھو کیوں؟ بھئی اس مولوی تے مسئلے بیان کرنے سے نعت خان بن گئے نعت خان جڑا بالکل الف انار والا قیدہ نہیں پڑھیا آواز اچھی ہو تے نعت پڑھ لے گا لیکن شریعت دے مسائل تے جاہل نہیں نہ دا سکتا وہ تے عالم نہیں دسنے نے تے کسی نے دسنا نا ویسے آپس سے بیٹھے ہیں میرے تو بڑا نعت خان بھی کوئی نہیں جی میں پھر تقریر دے ویچ پڑھ کے میں تیری گل میں نہیں کیتی ہے میں حضرت نو کہی جاندے تو سے آخر تے میں جانا تے انہیں میں نے ملنا ہے میں ویسے بات کر رہا ہون سارے مل کے سبحان اللہ کہو تے میں کوئی گل شروع کروں اجے سارے نہیں بولے قسم لے لو سارے نہیں بولے باقی تسی مولیوں وال نہیں ویکھنا اے نہیں بول دے اے صرف بلاندے نے کچھ دنے قبول ہے مولوی ایسی ظالم چیز ہے اے دے سامنے جے کوئی نہ بولے تے 4 تکبیر اس لیے مولوی دے اگے نہ آیا کرو پیچھے پیچھے رہا کرو مولوی تو ودن دی کوشش نہ کرے کرو جیڑا بھی آیا ہے گیا یہ نہیں گیا تے ایک یاسین دی مارے بابا اللہ انہا بابے انہوں سلامت رکھے اوہ آمین کو بھئی اللہ انہا بزرگاں نو سلامت رکھے انہا دا سایہ ساڑے سرہ تے تادیر قائم رکھے بابے بڑے چنگے نے بابیاں دے بڑے سرونکاں نے بابیاں دیاں بڑیاں رحمتاں نے بابے جتے ہون وہ تے ماشاءاللہ رونق لگی رہن دیئے بس اللہ پاک انہاں نو شفقت دے اللہ پاک انہاں نو بلندی دے اللہ انہاں دے اعمال قبول کرے بس دو گلہ اللہ میری من لے تے بابے نو توفیق دے وے گھر وچ نوواں تے ہاتھ ہولا رکھے مسیح تے مولوی تے ہاتھ ہولا رکھے
بس یہ بڑا اوکھا کام ہے جی کدی بابے کر لین نت یقین اور اس دور دے ولی اللہ پھر بھی بابے جو مرضی کہن ہین پھر بھی ساڑی اکھیں دا نور جوانا مسیح پہ وڑنا نہیں بابے نکلنا نہیں یہ کوئی کدی کدی بابا مسیح پہ آ جائے نوجوان مسیح پہ آ جائے تو بابا کہتا ہے او بلے بلے بھائی وہ آج تو ہی آ گئے وہ کہتا ہے جی آج تے میں گیا مسیح جانا تے بابا تو جا انہوں نہ کرو بلکہ کہو یا اللہ اے جڑا آج آیا ہے نا تینوں تیری قدرت دا واسطہ ہے ہن پکا کر دے آؤندہ ہی روے اللہ جڑا اچھی سبحان اللہ کبھی ایدیاں نسلوں وچ بھی نمازی لوگ پیدا ہوں اللہ جڑا ہور اچھی سبحان اللہ کبھی ایدی نسل حافظ قرآن پیدا ہوں یا اللہ جڑا ہور اچھی سبحان اللہ کبھی ایدی کنک مہنگی وکے غریباں مفت ملے یا اللہ جڑا ہور اچھی سبحان اللہ کلے منجی دا ریٹ چنگا لگے غریباں فری چاول ملن یا اللہ جڑا ہور اچھی سبحان اللہ کبھی ایدی نسلوں دی حفاظت ایدی فصلوں دی حفاظت اگر کوئی میرا چودھری دوست بیٹھے اللہ دی چودھراہٹ سلامت رکھے اللہ جڑا ہون اچھی سبحان اللہ کہے ایسی دعا دے رہے ہیں مولوی نے موچ بھی سبحان اللہ نہ نکل جائے گی تے تواڈے موچ تے نکلنی ہے یا اللہ جڑا پورا ٹل پورا زور لا کے بغیر کنجوسی تو سبحان اللہ کہے آج رات بستر تے جائے تے خواب آئے تے کملی والے دا دیدار ہو جائے تے یا اللہ جڑا اور جی سبحان اللہ کہے نالو دے یاران دا بھی دیدار ہو جائے اللہ جڑا دوویں ہاتھ کھڑے کر کے کہے نال دونوں حسن و حسین دا بھی دیدار ہو جائے یا اللہ ہون جڑا بندہ سبحان اللہ کہے قیامت والدن امی ایسا پکڑ کے حضور کول حوض کوثر تو پانی لے کے اماں خود پلاندی پھرے سانو میرا خیال ہے میں کہ بڑا پریشان سی نات خانہ زور لایا تو سے نہیں بولے مولانا ابو بکر صاحب زور لایا حالانکہ انہاں دے سامنے مجھ کھڑی کر دے تو بول پہن دیئے یقین جانو اے تے چپ ہی نہیں کر دے نہ چپ رہے ہیں تُسی ایڈے مجمع آلے ہون میں نے پتہ لگ گئے پہ تُسی لالچی ہو سانو حلوہ بھی کھان دے ہو اسی ہو دے بدلے تو انہوں محمد دا جلوہ بھی کھانے آئے حلوہ نہ ملے تے گزارا ہو جائے گا پر جنہوں نبی دا جلوہ نہ ملے ایک صحابی حضور دا صحابی گھر آیا تھکیا سفر تو کہندہ کہ بیوی نو کچھ ہے گھر وچ کھان نو ماما پیڑا ہے سن لیے بیٹھی چلو کوئی گل انہاں دے بارے بھی کرنی ہے نا تبلیغ جو کرنی ہے گھر وچ کوئی ہے کھان پین نو آج دی کیوں ہوندی منہ چک کے آ گئے ہیں کی دے کے گیا سے کھان نو کوئی ہے ستیا ستایا تھکیا تھکایا بندہ آندہ ہے اگوہ تھوڑا گروپ بیٹھا کی دے کے گیا سی کی میں تے مر گئیاں وہ تو میں نو نانگ نہ لڑیا جدو میں کیا سی قبول ہے انگوٹھا سڑ جاندہ جدو میں لایا سی پر نہیں اے صحابیہ سی جی او صحابی سی تھے یہ دی تربیت بھی حضور نے کیتی سی یہ دی تربیت بھی حضور نے کیتی سی کہن لگیاں پلے لوگو انہیں دن ہو گئے نے چولے جاگ نہیں جلی اسی جدو کچھ نہیں کھاتا تے پکانا کی سی صحابی تھکے آیا سی چار پائی تے لیٹے آتے لیٹ کے کہندہ اچھا میں ہونا گیا ہون جڑا بندہ توجہ کرے گا گل بڑی سمجھ آئے گی سارے عاشق رسول بیٹھے ہو مسجد نبی شریف دے اندر حضور انج چمک رہے سان جی میں بغیر بدلنا تو چودوی دا چند چمک رہے ہوندہ گئے جا کے حضور دے چہرے تے نظر رکھے تھوڑی دیر تک دے رہے آکے سو گئے تے بیوی کہن دیئے بھوک ہے نہیں روٹی کھا دیجئے نہیں بانوے چکر لے ہو میرے خیال ہے تسی پھر کوئی لالچ دعا لینے تے اندے ہو تے میں بہت دے چکے ہوں یا میری دعا واپس کرو یا سبحان اللہ سناؤ نہیں کھانا کھاتا ہے نہیں پیاس ہے نہیں پانی پیتا ہے نہیں تھکاوٹ ہے نہیں کسے دبایا ہے نہیں پھر توڑی بھوک کتے گئی فرمایا حضور دا مکھڑا ویکھیا ہے بھوک بھی گئی پیاس بھی گئی تھکاوٹ بھی گئی
میں اور گل کر دوں یہ تو چلو تھکے ہویا سی نا بھوک لگی سی نا ایک کالا موزی نانگ بڑا بے غیرت نانگ سی بڑا بے شرم قسم دا سپ سی ایک مولوی صاحب نے کہنے لگی سب نو کچھ نہ کہہ کرو میں کہ جی کیوں آکھے جی وہ حضور واسطے غار وچ بیٹھا سی تے انہیں تاں صدیق نو ڈنگیا سی کہ صدیق باہر نہیں سی آن دیندا میں کہ جڑا صدیق دی آنکھیں نہ رکے نا اساں انہوں نہیں مندے نہیں سمجھ آئی یار وہ نبی دے عاشق صدیق نو ڈنگ نہیں مار دے صدیق دے دشمناں نو مار دے نے بھائی وہ سب بیٹھا سی صدیق نے آکے وہ دی اوہ واہ ڈیڈیا ساڑھے علاقے دے تے بچے اگلے بھی چوک لیندے نے بڑے نیک بچے نے ماشاءاللہ اللہ تے نیک بنائے کاری بنائے حافظ بنائے محدث بنائے مفسر بنائے اللہ ماں باپ دے اکھن دی ٹھنڈک بنائے 100 دی دعا انہی کی ہوندی اللہ سب نے ڈنگ مارے حضرت ابوبکر صدیق پیڑ نہیں ہوئی لوگ کہتے ہیں جی درد تو رویا اور غلط کر لے نبی چولی بھی چوہے تو درد ہوئے میں اوہد پہاڑ تو بڑی دلیل دیاں گا تو دیاں گا قرآن چو باقی قسمت تو اڑی سمجھو یا نہ سمجھو پہلے گردیاں گلنا پھر سردیاں گلنا تے سور بھی انشاءاللہ لاواں گے کیونکہ گردے پیسے کوئی نہیں دیندہ جدو بھی دیتے ہیں کوئی سورج مولی لٹ دینے تے سور والے تے 25 لاکھ تو شروع ہوں دینے کوئی درد نہیں ہوئی اور کدی کدی خوشی تو بھی آنکھاں جو آنسو 10-15 سال ہو جان شادی نے تے اچانک جناب کو اللہ پتہ لگے امید ہو گئی تو 9 مہینے بعد خبر ملے جناب اللہ پتر دیتا ہے بندہ بیٹھا بیٹھا رو پہندا ہے ایک غم تو رویا ہے کہ خوشی تو رویا ہے خوشی تو بھی آنسو آ جاندے دلیل کیوں درد نہیں ہوئی یوسف علیہ السلام 7 کمرے سی تالے لگے ہوئے سی ایک بی بی کہن دی ہے تلک یوسف آکھیا معاذ اللہ بچا اللہ فرماتے نے یوسف ایتھے کھلو نہیں اے جگہ تیری واسطے چنگی نہیں تو میرا نبی ہے یہ زلیخہ دا کمرہ ہے میں نو یہ کمرہ چنگا نہیں لگدا معلوم ہویا جیڑا کمرہ رب نو چنگا نہ لگے پاویں شہزادی دا ہی ہوئے رب نبی نو کھلون نہیں دیندہ تے جس بی بی دا حجرہ خدا نو پسند آ جائے اللہ محمد نو قیامت تک باہر جان نہیں دیندہ پلیت حجرت نبی دا دل نہیں لگدا حضرت یوسف بار توڑے تالے کھل گئے گل مکائیے گل نکل گئی بیبیاں دے ہاتھ آ گئی تے بیبیاں قسم چکی جاندیاں نے گل ٹھکی جاندیاں بیبیاں دے گل ہاتھ مصر دیاں بیبیاں گل انہاں دے ہاتھ آ گئی زلیخہ کے کیتا زلیخہ نو کسی نے جا کے دسیا بھی تو گھر بیٹھی ہیں تے تیریاں گلہ ہو رہی ہیں زلیخہ مولانا بڑی سمجھدار سی اس حوالے نال اس کیا میں مارا تے پرچہ ہوئے گا میں جو جا کے ایک نو پھینٹی لاوا تے میرے تے پرچہ ہو جائے گا انج دی ترتیب لاوا ایک کوٹ بھی کھا لین لو لوان بھی ہو جان پرچہ بھی نہ ہوئے تے بدلہ بھی لے لواں انہیں دعوت کی تھی ساریاں پن ٹھنڈ کے مصر دا حسن خانہ دے خان پرونے اے غریبان دے گھر مہمان بھی غریب ہوندے نے امیران دے پرونے بھی امیر ہوندے نے چودریاں دے مہمان بھی چودری ہوندے نے وزیر زادیاں آ گئیاں کھانا کھا لیا پھل پکڑا دیتے چھری نہیں ایتھے تے مولوی بھی ہوندے نے تے سیب پہ ہوندے نے تے چھری ایک ہوندی ہے ایک مولوی سیب چھلڑ پہ جاندہ ہے باقی ہیں جو کہانی باج گوتا بھی الوے کے بھی ظالم چھری چھوڑے تو میں بھی کھاواں تے وہ پھر چنگی طرح چھلدہ ہے پھر ڈکرے کردہ ہے میں اپنے محکمے دی گل کر رہا تسی کیوں دے گھڑے ہو تو اڈی گل ہی نہیں کرتا میں اپنے محکمے دی کراں گا تو ناراضگی نبرے بچ خوش ہوگا کہ مولویوں نے پنجی بیٹھا مولوی
ہاں جی یہ زمانہ ہی ہو جا گیا ہے پہلے لڑتے سی بٹیرے لڑان والے بٹیرے لڑاندے سی پھر مرغے لڑاندے سی پھر ایک رش کتے لڑاندے سی پھر ترقی ہوندی جدو اس تو ہٹ گئی پھر نابلی مولوی شیعہ سنی لڑے پھر اس تو بعد دیوبندی بریلوی لڑے پھر بریلوی حنفی تے منفی وہابی لڑے لڑدیاں پھر ہن دیوبندی آپس سے لڑ پے بریلوی ہن آپس سے پہ لڑدے نے شیعہ ہن آپس سے پہ لڑدے نے وہابی بھی آپس سے پہ لڑدے نے ایتھے ترقی نہیں ہوئی پھر سیاستدان لڑے نون لیگ پیپل پارٹی نہ لڑی پیپل پارٹی پی ٹی آئی نہ لڑی ہون کی ہویا نون لیگ والے آپس وچ پہ لڑدے نے پی ٹی آئی والے آپس وچ پہ لڑدے نے اور پیپل پارٹی والے کئی آپس وچ پہ لڑدے نے گل ایتھے نہیں رہی ہن تے جج لڑ پے نے او جتے قانون لڑ پوے تینوں کی لبڑا ہے تو انصاف منگن گیا آپس سے لڑے بیٹھے نے یہ دا معنی افرا تفری دا دور ہے حالات جدی آ گئے نے اللہ دی قسم کھا کے کہنا پی ٹی آئی میں ووٹ دینے کوئی کامیابی نہیں نون لیگ میں ووٹ دینے کوئی کامیابی نہیں اے چھوڑو ساریاں سیاستاں آؤ جو جنت چاندے ہو ایک ہاتھ میرے محمد دے ہاتھے دے دیو دوجا صحابہ دے ہاتھے دے دیو جے کامیابی نہ ملے تے حشر والدن پل تے روک لینا میں میں کوئی سیاسی مولوی جزاک اللہ میں سیاسی مولوی نہیں سیاسی گل نہیں کرتا وچوں کون ہی مار دے ہونے نے فضل الرحمان دا نام لے لیا کئی نے کیا ہونا ہے مولوی فضل الرحمان دا نام لے لیا اور پاجی 72 سالہ جے ایک دفعہ مولوی عدالت گیا جے وہ بھی حضور دی ختم نبوت لے گیا جیڑے عدالت گیا نے چور ثابت ہوئے نے اے گیا محمد دی ختم نبوت دا محافظ ثابت ہویا ہے آخر مولوی ہے نا پاجی کہ کھاندہ ہے میں کہا بالکل کھاندہ ہے وہ بھائی مولوی کھاندہ ہے پر گھرو کھاندہ ہے سارے نے عمران خان پنجیا ہے کہ نہیں پنجیا ایک نے تو چھڑیا تے فضل الرحمان دی ٹوچ لگا رہا ہے ایجنسیہ کہہ جی یہ ککھ نہیں بندے کہنے لسی پیے گیا ہے وہ بھی اپنے پیسے ہیں اے ہون پچھلے دنہ جہڑی چاہ پیتی ہے فضل الرحمان کو لو سارے ہیں ایک جا رہے ہیں دو جا رہے ہیں ایک جا رہے ہیں جل تو جلال تو آئی بلا ٹال تو یا فضل الرحمان مدد آخر کوئی چیز تو مولوی کوالٹی ہے نا سرے انسان جو غم ہے تو حرم میں کچھ ہے آنکھ عشق بہاتی ہے تو غم میں کچھ ہے اور نہیں مرتا ایسے کسی پر کوئی ہم پہ اگر کوئی مرتا ہے تو ہم میں کچھ ہے چلو بھئی نراز نہ ہوا ساری سیاسی پارٹیاں جنہیں دوست بیٹھے ہو میں نے پتہ ہے پنڈے جوان دے لکڑ ہوں دیئے خدا توڑی ساری سیاسی پارٹیاں نو سلامت رکھے اللہ تو انہوں عزتاں دے جنہ دے لیڈر گرفتار نے میلاد النبی دے صدقے اللہ انہوں بھی رہائی دے چھڑے جے پسند آئی تے آمین کہہ چھڑو نے تے اللہ ہر بے گناہ نو رہائی دے میں عرض کر رہا تھا خانہ دے خان پرونے چھریاں اللہ دا قرآن کہندے ادھروں بی بی زلیخا یوسف دے سامنے ہاتھ جوڑ کے کہندیے چڑھ چنا تے کر روشن خانہ اتے ہووڑ دور ہنیرے بچ اڑی کا راہی تک دے تے شوق جنانو تیرے حضرت یوسف علیہ السلام باہر نکلے نے چہرے تے کپڑا تے پلو سٹیا ہوئے اکھاں وچ نبوت تے حیاء والا سرما پایا ہوئے آپ باہر آئے نے تے بیبیاں ویکھیا ایک جھلک چکی یوسف نے ایک جھلک چہرے دی ویکھی ہے اللہ دا قرآن کہندا جے فلما رأینہو اکبرنہو وقطعن ایدیہن فقلنا حاشا للہ ما هذا بشرا ما هذا بشرا ما هذا بشرا ان هذا الا ملک کریم ایک
جھلک ویکھی مصر دیاں کراڑیاں نے پھل کٹن دی بجائے انگلیاں تے چھریاں پیاں چل دیاں نے میں کسے تفسیرت نہیں پڑھیا انہاں ہائے کیتی ہوئے میں کسے تفسیرت نہیں پڑھیا انہاں سی کیتی ہوئے کیوں انہاں نو پتہ ہی نہیں چلیا پھل کٹے جا رہے نے یا انگلیاں کٹیاں جا رہیاں نے جنہاں نے یوسف نو تکیا انہاں نے انگلیاں کٹائیاں تے پیڑ نہیں ہوئی پھر من لے جدی جھولی وچ مصطفیٰ ہوئے بدر الدجا ہوئے شمس الزہا ہوئے خیر الورا ہوئے بلغ العلا ہوئے کشف الدجا ہوئے لا یمکن السنا ہوئے حبیب کبریا ہوئے احمد مجتبہ ہوئے محمد مصطفیٰ ہوئے کائنات دا امام ہوئے جگاں دا سلطان ہوئے محجبین ہوئے عین الیقین ہوئے راحت للعاشقین ہوئے مراد المشتقین ہوئے شفیع المجنبین ہوئے رحمت للعالمین ہوئے کنز نہا ہوئے عین عیا ہوئے شاہ شاہ ہوئے فقر رسولہ ہوئے کائنات دا امام ہوئے جگاں دا سلطان ہوئے بدر منیر ہوئے پیران پیر ہوئے اشارہ کرے تے چننو دیندہ چیر ہوئے کائنات دا امام ہوئے چہرہ وزدہا ہوئے جلب واللیل ہوئے اکھیاں مازاغل بسرون سینہ علم نشرہ ہوئے تاج ختم نبوت ہوئے سیر عرصہ دی مراج ہوئے آمنہ دی جھولج قدم رکھے میلاد بن جائے عرصہ تے قدم رکھے مراج بن جائے جدی جھولج محمد تے احمد تے آکر تے حاشر تے ناشر مزمل مدسر تے توہا تے یاسین ہوئے جدی جھولج ساکی کوثر تے شافے میسر تے بہتر و برتر تے آمنہ دا دلبر عبداللہ دا نور نظر تے خیر البشر جدی جھولی وچ جلال والا کمال والا خیال والا آلہ آل والا ہوئے جدی جھولی وچ او ہوئے جدی القاب بھی آلہ اصحاب بھی آلہ ازواج بھی آلہ بنات بھی آلہ صورت بھی آلہ سیرت بھی آلہ کردار بھی آلہ گفتار بھی آلہ رفتار بھی آلہ محمد دا ہر یار بھی آلہ جلال بھی آلہ کمال بھی آلہ حضور دی آل بھی آلہ میرے نبی دا ظاہر بھی آلہ تے باطن بھی آلہ تے کملی بھی آلہ تے لباس بھی آلہ دستار بھی آلہ نالین بھی آلہ تے مکہ بھی آلہ مدینہ بھی آلہ مسجد بھی آلہ منبر بھی آلہ مسلح بھی آلہ آسا بھی آلہ تے مسجد دسین بھی آلہ تے حجرہ بھی آلہ حجرے دی مالکہ بھی آلہ تے جڑے حجرے چنال ستے نے دو یار بھی آلہ وچ سرکار بھی آلہ وچ سرکار بھی آلہ جڑا نبی نال کرے پیار او بھی آلہ صدیق بھی آلہ تے عمر بھی آلہ عثمان بھی آلہ علی بھی آلہ طلحہ بھی آلہ زبیر بھی آلہ سعد بھی آلہ سعید بھی آلہ ابو حریرہ بھی آلہ حمدلہ بھی آلہ حذیفہ بھی آلہ حسن بھی آلہ حسین بھی آلہ امیر شام بھی آلہ ابو سفیان بھی آلہ جڑا ایک منٹ نبی دی محفل ایمان دی حالت وچ بیٹھا او بھی آلہ جڑا سال بیٹھا او بھی آلہ اور جڑا 23 سال بیٹھا او بھی آلہ جڑا ہر ویلے نال بیٹھا او بھی آلہ ابو بکر دی جھولی دے اندر حضرت آدم دی انابت موجود ہے حضرت صدیق دی جھولی اندر حضرت شیس دی معرفت موجود ہے حضرت نوح دا جوش تبلیغ موجود ہے حضرت ابراہیم دا ولولہ توحید موجود ہے حضرت اسماعیل دا ایثار موجود ہے جناب اسحاق دا پیار موجود ہے حضرت یعقوب دی گریہزاری موجود ہے حضرت یوسف دا حسن موجود ہے حضرت لوط دی حکمت موجود ہے حضرت ایوب دا صبر موجود ہے حضرت الیاس دی محبت موجود ہے حضرت ہارون دا جمال موجود ہے موسیٰ دا جلال موجود ہے حضرت داؤد دی سریلی آواز موجود ہے حضرت سلیمان دا تخت بخت موجود ہے حضرت عیسیٰ دا زود و تقوی موجود ہے جدے وچ عرشیاں دے کمال نے اج صدیق دی جھولی وچ جدے وچ سارے فرشیاں دے کمال نے اج صدیق دی جھولی وچ جدا رحمت بریا سینہ ہے بڑا خزینہ ہے خوشبودار پسینہ ہے جنت تو ود کے مدینہ ہے جڑا نہیں منداؤ کمینہ ہے جڑا نہیں منداؤ کمینہ ہے میرے معزز سامعین صدیق دی جھولی وچ میرے زور لان تو ہی صدقے تے تواڈی ہولی ہولی اللہ جی میں صدیق نو دیدار عطا فرمایا سانو دیدار عطا کیتا تا کم بڑا اوکھا ہے کیونکہ انہاں سپاں دے ڈانگ چال کے اللہ سانو ویسے ہی کرا دے
جڑا حضور دا دیدار کرنا چاہتا ہے ذرا سبحان اللہ میرے تک پہنچائے ایک ویری پھر یہ مصر دیاں عورتاں یوسف نو تکن تے پیڑ نہ ہووے انگلیاں کٹیاں جان تے صدیق دی نظر یوسف تے نہیں یوسف دے امام تے وے نالے کہہ کریا دید تیری جے مولانا میں نے تسی کتے پسا چھڑیا ہے جے تھاگے ہو تے بس کرنے کیڑی سبحان اللہ جان چھڑ دیں تسی تے اکھنا سبحان اللہ میں بھی سبحان اللہ تے چل دا جے اللہ جڑا اچھی سبحان اللہ کبھی انہوں کینسر نہ ہوگا ہے توڑا بیڑا ترے ہون وے کو چھت پاڑی بیٹھے اللہ انہوں نے شوگر نہ ہوئے یا اللہ جڑے اچھی سبحان اللہ کہنے کدی غربت نہ دیا نسلج نہ آئے یا اللہ جڑا ہور اچھی سبحان اللہ کبھی 5 ٹائم دا نمازی بن جائے کعبے دا حاجی بن جائے میدان دا غازی بن جائے دید تیری جے تسی بھی جج بن جاؤ تو تسی بھی جج بن جاؤ تسی پھر وکیل بن جاؤ فیصلہ تسی کرنا ہے دید تیری جے پانی منگے تے میں کھوہ ہنجوان دے گینا صدیق دی تمنا جی کر دے آقا تینوں گود بٹھا کے میں درد پرانے چھیڑا لالے دید حضور دے چرے دلائیے سپا دے ڈنگ کھائی جاندے کہندہ دل نبی دے نظارے کلوں رجدائی نہیں دل پڑھو سارے دل نبی دے دل نبی دے بھئی جڑا زبان کوئی نہیں او نہ بولے باقی ہر کوئی بولے دل نبی دے نظارے کلوں رجدائی نہیں دل چلو بھئی تو میرے نال ہے تو پڑھی جا چلو کو پرم تا رکھ حالانکہ میرے بیٹے نے بخار ہے وہ گڑی چلا کے لے آیا ورنہ انہوں میں تھے بٹھانا سی تو انہوں نے کہنا سی پتر جو کوئی داد نہ دے وے تو آکے کر واہ ابو جی واہ کمال ابو جی کمال کوئی تو من جائے نا بھئی جنہوں اللہ زبان دیتی ہے نبی دی نعت ہے ہو سکتا ہے خواب ایک گل قبول ہو جائے دل نبی دے نظارے کلوں رجدائی نہیں آواز آئے دل نبی دے نظارے کلوں رجدائی نہیں کیوں سونا اے ہو جیا جگ وچوں سونا اے ہو جیا جگ وچوں لبدائی نہیں سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسی ہور دا بیان چنگا لگ دائی نہیں کسی ہور دا بیان چنگا لگ دائی نہیں مولانا غار وچ نال تے مزار وچ بھی نال غار وچ نال مزار وچ بھی نال میرے آقا نو صدیق کلا چھڑ دائی نہیں میرے آقا نو صدیق کلا چھڑ دائی نہیں میرے معزز سامعین دور نہ جانا میں عرض کر رہا سا نبی دا ذکر کریے تھکاوٹ دور ہو جاندیاں نے نبی دا ذکر کریے بھکھاں دور ہو جاندیاں نے نبی دا ذکر کریے بیمارانو شفا مل جاندی ہے نبی دا ذکر کریے بے برکتیاں ختم ہو جاندیاں نے نبی دا ذکر کریے بے اولادانو اولاد مل جاندی ہے نبی دا ذکر کریے میاں تھوڑے چلا برکت پا دیندہ ہے نبی دا ذکر کریے اللہ دکھ ٹال دیندہ ہے نبی دا ذکر کریے اللہ تعالیٰ اعمال قبول کر لیندہ کو کرم بن کے سونا جی آیا نہ ہندہ کرم بن کے سونا جی آیا نہ ہندہ
غریباں دا دل مسکرایا نہ ہوندا کرم بن کے سونا پڑھو یار کرم بن کے سونا غریباں دا دل مسکرایا نہ ہوندا سانو تے یارو گناہاں دی دھپ ساڑ دیندی جے سر تے محمد دا سایہ نہ ہوندا سانو تے یارو سانو چپ کانو سانو تے یارو گناہاں دی دھپ ساڑ دیندی جے سر تے محمد دا سایہ نہ ہوندا جے سبحان اللہ دی چھال آوے اگلی گل آوے ایماندار بیٹا ہے گوڑے چھڑ دیو شہزادے ہو گوڑے چھڑ دیو میری جان شہزادے ہیرے مکھن پھل گوڑے چھڑ دیو بیٹا تو آڑے گوڑے نے کدے نہیں جان دے تو آڑا جے پتر ویاہ نہیں ہویا تو انہیں گوڑے پھاڑ لے بیٹا کھل کے بیٹھ میں کل جڑی کہنی سے نا گوڑے تاں چھڑائے نہ تک حشاش بشاش ہو جاؤ 1446 سال گزر چکے ہیں آج بھی اسی فخر نال کہنے ہیں ساڑی شکل نہیں بدل دی ساڑے تے محمد دی رحمت دا بولو نا یار ذرا جڑا قائل ہے وہ بولے جڑا نہیں قائل ہو نہ بولے نہیں جڑا نہیں قائل کوئی ضروری نہیں ہے ساڑے تے محمد دی رحمت دا بولو نظر ہوندہ ہے نہیں ہوندہ ہے صحیح پر سایہ نظر بولو ہے جے سایہ ورنہ سی بندر بن گئے ہوندے خدا پاک دی قسمیں راتی گناہ کر کے سوندے تے صبح دروازے تے لکھے ہوندہ انہیں راتی ہے مکالمہ لے آجے اے نبی دی رحمت دا سایہ ہے بھی توڑیاں مینوں نہیں دسدا تے میریاں توانوں نہیں دسدا اگر اللہ میریاں توانوں دس دے وے تے توڑیاں مینوں دس دے وے نہ تسی میرے متھے لگن جو گے تے نہ ہی پھر تسی میرے متھے لگن جو یعنی لیکن جڑی میں گل کرن لگا انشاءاللہ اوت پہاڑ تو بڑی ہوئے گی تو لطف آئے گا اگلے سال تک خوشبو آئے گی جوندے رہے تو انشاءاللہ پھر ملاقات ہو جائے گی تیرے میرے اتے نبی دی رحمت دا سایہ ہے اسی چوڑے ہو کے پھرنے ابھی جو مرضی کرو ساڑیاں شکلہ بھی نہیں بدل دیاں تے رب نے دوجے نو ساڑی شکایت بھی نہیں لانی تیرے دیو بندیہ بریلویہ وابیہ حیاتیہ مماتیہ سماتیہ جماتیہ نقشبندیہ سوروردیہ قادریہ چشتیہ حنفیہ شافیہ مالکیہ حنبلیہ تیرے دے اتے نبی پاک دی رحمت دا سایہ ہوئے تے چوڑا ہو کے پھرنے تے جیڑے موڑیاں تے خود رحمت والا نبی ہوئے تے نظر آوے جیدے موڑیاں تے نبی نظر آوے تے 3 میل دیاں چڑھائیاں چڑھے جے او دی شکایت کریں تے شناختی کارڈ چیک کر اپنا ولدیت شاید غیب نہ ہوئے کیا بات ہے جی کیا بات میرا نبی دا ذکر کریے بلاواں ٹل دیاں نے مصیبتاں ٹل دیاں نے بیماریاں دور ہوندیاں نے اس وقت نبی دا ذکر سب تو بڑا درود شریف ہے درود پڑھ کے دعا منگیے اول بھی درود تے آخر بھی درود وچ تیری میری دعا ہے اللہ فرماندہ ہے جاننا جو کچھ وچ ہے پر میں بارو جلد ویکھنی ہے وچ نبی پاک دی اتو حضور دی ذات دی اول آخر درود ہے وچ تیری دعا ہے ہن میں کی کرا میں تے کوئی نہ کوئی نقطہ کڈنا ہوندا ہے اول آخر مولانا درود ہوے وچ تہاڈی میری دعا ہوے تے رب نو چنگی لگ دی ہے جی وچ مصطفیٰ ہوے تے ارد گرد صدیق عمر ہوے نہیں یار کی ہو گیا جائے تیری میری دعا درود جلد ہو جاوے او رد نہیں ہوندی تے جنہوں اللہ نے ایک پاسے صداقت دا ڈیرہ لوا چھڑے ہے تے ایک پاسے عدالت دا ڈیرہ وچ خود مصطفیٰ ہوئے بھلا اونا دی دعاواں دا عالم کی ہوئے گا یا اللہ جڑا اچھی بولے اسی سال مدینے جائے
جڑا اچھی بولے اسی سال کعبے جائے یا اللہ جڑا ہاتھ کھڑا کر کے بولے ادو تک واپس نہ آوے جدو تک خانے کعبے دے دروازے نو ہاتھ نہ لگ جائے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے جتھے ٹر دریا لوگو کونین دا والی ہے جتھے ٹر دریا لوگو کونین دا والی ہے ہر بین چلے جاؤ اکھی نال ویکھ کنی سنیا میناراں وچ گونج دی جو اذان بلالی مکے تے مدینے دی مولانا تنو ہدیہ دے رہے ہیں توڑے صدقے سارے علماء نو ہدیہ دے رہے ہیں ابو بکر عمر یارو قسمت والے نے انہاں پھلاں دے وچ ستا اس باغ دا مالی انہاں پھلاں دے وچ ستا اس باغ دا مالی نبی دیاں بیویاں مومنہ دیاں ماوانے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماوانے حیا کر دے او بندہ جدا خون حلالی حیا کر دے او بندہ جدا خون حلالی میں حیرانہ بانوے والے ہیں تو جڑے اجے بھی بیٹھے سبحان اللہ سنبھالی مکے تے مدینے دی کیا شان نرالی کیسا سما ہوئے گا کیسی گھڑی ہوئے گی حضرت آمنہ فرما دیا نے میری جھولی وچ صبح صادق ویلے صادق آ گیا امین آ گیا پہلے تو میں بنے سی موڑ تو تیار کرنے واسطے ہون میں ملاد پہ شروع کرنا میرا خیال ہے او نہ ہوئے کہ تسی آپ کو مولوی لمبی تان کے بیٹھے لہذا ہولی ہولی کچھ چاول چاول ہیں I love you یقین جانو اللہ تو انہوں عزت دے سلامت رہو ورنہ ساڑھے جلسیں چاول اے پنڈا لے ہو مبارک بات دے مستحق ہو خدا توڑی نسلیں سخاوت جاری رکھے ایتے جو بھی کھاندنے ساڑھی محفل مولوی کھاندنے باقی سبحان اللہ ہی پچ دیئے پہلا جلسہ ویکھیا جزاک اللہ کیا بات ہے حضرت یقین جانو دل کر دے سونے دی ڈبی ہوئے تو وچ پاواں مدینے چھڑ ڈاؤں تین حال پر تسی بھی جاؤ تسی تکی لینا جاؤ مدینے ماشاءاللہ ہوتے جا کے دیکھو نا جی اے دو بندے اے سجاد معاویہ صاحب اے ریاست فروقی ناتاں پڑھ دینے 10 ٹیپاں لے لوگ دین دینے جڑے ساڑھے دے پیسے چھوڑ دینے ٹول پلازے آلے بھی لیں دے یقین جا اللہ جدو صد لے اے بھی عمرہ کر رہا ہے جی تازہ او بھی عمرہ کر رہا ہے تو کسی نے دسنا نا اجوا کھجورا ہم نے راستے میں کھائی ہیں زم زم وہ بھی ہم نے پیا ہے یا اللہ تینوں تیری قدرت دا واسطہ میں مسافر آدمیاں شبیر بیاں پر تیرے دردہ فقیر بیاں کر چھڑا خیر بیاں اللہ تینوں تیری قدرت دا واسطہ جننے آئے نے نا اتھو منگوا کے زم زم نہ پین اتھے جا کے پین آئے خواہ انج دی دعا تے شاید تم اممہ نہ دیتی ہوئے اتھے جا کے اپنے ہاتھ نال پین دل کرتا ہے دل کردہ ہے مولوی صاحب گوڑے چھاڑ دیتے ہیں شکریہ آپ بھی چھوڑ دے بیٹا آپ بھی چھوڑ یہ تلاوت نہیں کرتے بیٹھے تو سب کی سنا رہے ہو دل کردہ مدینے ٹر جاواں تے تیبہ دیاں ہون گلیاں
میں نہیں پڑھتا یار بولو تے پڑھا ہے جدا دل مدینے جان نو کردہ اچھی پڑھے مدینہ بنان والا بالکل نہ پڑھے مدینے جان والا بولے اللہ جنہ نے بولے مدینے لے جا حضور دی اصلی روزے تے جالیاں دے سامنے کھڑے ہو کے صلاۃ و سلام رج کے پڑھن دی توفیق عطا فرما دل کر دے دل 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 تو انہوں کی پتہ ویرائٹیاں کیا بات دل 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 کر دے دیکھے جو تیرا جلوہ تو تڑپ جائے نظر بھی دیکھے جو تیرا جلوہ تو تڑپ جائے نظر بھی روشن ہے تیرے نور سے سورج بھی قمر بھی ایک ہم ہی نہیں تیرے چاہنے والے ایک ہم ہی نہیں سب ہیں تیرے چاہنے والے ایک ہم ہی نہیں سب ہیں تیرے چاہنے والے ایک ہم ہی نہیں سب ہیں تیرے چاہنے والے اللہ بھی فرشتے بھی حوریں بھی بشر بھی جان دے ڈالیں گے شربت دیدار کے بدلے جان دے ڈالیں گے شربت دیدار کے بدلے مرنے پہ اگر تم ملتے ہو تو جائیں گے ہم مر بھی حب احمد ازل ہی سے سینے میں ہے حب احمد ازل ہی سے سینے میں ہے میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے پھول تو پھول ہیں کانٹوں میں بھی ہے حسن لطف جنت سے بڑھ کر مدینے میں ہے ادھر جنت میں بھی ایسی خوشبو نہیں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے بانوے چک والے جیسی خوشبو نبی کے پسینے میں ہے کیسا مقدر کیسا مقدر کیسا مقدر کیسا مقدر کیسا مقدر ہے صدیق و فاروق کا جن کا گھر رحمتوں کے خزینے میں ہے کیسا مقدر ہے صدیق و فاروق کا جن کا گھر رحمتوں کے خزینے میں ہے زندگی زمین کے سینے میں رہ گئی جنت کنیز بن کر مدینے میں رہ گئی پھولوں کا رنگ حضرت یوسف کو مل گیا اور خوشبو مصطفیٰ کے پسینے میں رہ گئی ذکر خیر البشر میں رہتا ہوں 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 لگتا ہے کمر کی درد میں رہتا ہوں ذکر خیر البشر میں رہتا ہوں خوشبوؤں کے نگر میں رہتا ہوں ذکر خیر البشر میں رہتا ہوں خوشبوؤں کے نگر میں رہتا ہوں مولانا ابوبکر صاحب عشق احمد کا ارتقا دیکھیے میں ہمیشہ خدا کی نظر میں رہتا ہوں عشق احمد کا ارتقا دیکھیے حسن یوسف کا جہاں میں ہوا ایک چرچا جس نے بھی دیکھا غش ہوا اس پہ تاری حسن یوسف کا جہاں میں ہوا ایک چرچا جس نے بھی دیکھا غش ہوا اس پہ تاری حضرت موسیٰ نے خدا سے ید بیضا پایا نور کے چشمے ہاتھوں سے ہوئے ان کے جاری حضرت عیسیٰ نے مردوں کو کیا زندہ تم کہا تو حیات ہوئی ان میں جاری نظر آئی جب میرے سیرت مصطفیٰ سامنے خوبیاں نظر آئی اس میں یہ ساری ہوش کھو بیٹھا شبیر اس کا نظارہ کر کے بے خودی سے زباں پہ ہوا یہ شعر جاری حسن یوسف دم عیسیٰ جد بیضا داری حسن یوسف دم عیسیٰ جد بیضا داری آنچ خوبا ہما دارن تو تنہا داری ہما انبیاء در سنائے تو وند تو سلطان ملک ہما لشکرند ہما انبیاء در سنائے تو وند مقیم در انتظار تو وند تو سلطان ملک ہما لشکرند تو بدر منیری ہما اخترند دل کر دے مدینے ٹر جاواں دل کر دے مدینے ٹر جاواں تے طیبہ دیاں ہون گلیاں طیبہ دیاں ہون گلیاں قسمت والا تے آکھے گا باقی اپنے مرضی تو اڈی یار دل کر دے مدینے ٹر جاواں تے طیبہ دیاں ہون گلیاں ایو میرے دل دیاں چاواں تے طیبہ دیاں
दियां होण गलियां उत्ते मिलदा दम दम पानी उस पानी दी भी अजब कहानी मैं भी रज रज के प्यास बुझावां ते तैबा दियां होण गलियां आका दी चटाई अगे दरी केड़ी चीज है हबशी बिलाल अगे परी केड़ी चीज है अखों ईमान वाली फिर पता लगदा है तैबा दे नजारे अगे मरी केड़ी चीज है एक बारी सुभान अल्लाह कहो मेरे तक थोड़ी आवाज नहीं पहुंची सीने जिन्हां दा ईमान ताजा हो रहा है ते जोश मार रहा है पूरी तकरीर मैं किसी का दिल ही नहीं दुखाया मैनू दिल दुखाना आउंदा नहीं दुखे हुए दिल ते इश्क मुस्तफा दी पट्टी रखना आउंदा है ये जुल्म है ना कि बंदे सताए हुए मसीते आउंदे ने को मौलवी तोप लाई बैठे मौलवी तोप कसी बैठे एदे पिछे नहीं आउंदी ओदे पिछे नहीं आउंदी ओदे पिछे नहीं आउंदी अगले दिन एक बंदे नू मैनू कहना गा उस्मानी साहब मैं बड़ा परेशान हूं मैं कि की होया कहंदे जी मैं नमाज पढ़ी भाबियां पिछे साडा मौलवी कहंदा तेरा निकाह टुट गया मैं क्या भाई आजकल तो फिर निकाह तोड़ना तो तलाक सौखी नहीं हो गई ना केस करो एक बंदा सी ना तो बीवी नाल लड़ पिया पिछले दिन उसका क्या अपनी बेगम ना मैं केस करने ना मैं अदालत जाने ना मैं कोई रौला पाने मैं सिर्फ भाबियां पिछे नमाज पढ़नी है तो तू टुट जाना खुदा दा खौफ करो यार जिन्हां नमाज नहीं पढ़ी उन्हां दा निकाह नहीं टुटिया टुटिया होता जरा बेचारा भुल भल के पढ़ नहीं हो नहीं नमाज पढ़न नाल निकाह नहीं टुटदा ते मैं तो तोड़न नहीं आया हुण जरा उच्ची सुभान अल्लाह कवे खुदा ओते ते मियां बीवी दा एडा प्यार बनाए कदी लड़ा नहीं ना हुण कईयां नहीं आखी कईयां ने नहीं आखी ओ हौसले होए ने एक मौलवी साहब ने बयान किया तो कहा भाई हर नेक बीवी खामिद के साथ नेक खामिद के साथ जन्नत जाएगी हर नेक बीवी नेक खामिद के साथ जन्नत जाएगी एक पठान बैठा तो कहा तौबा तौबा ये मुसीबत उधर भी होगा अल्लाह अकबर है तवज्जो तुहाडी भाई हुण जिन्हां दा ईमान जोश मार रहा है कि मदीने वाले दी शान बयान हो रही है जरा एक वेरी फिर तेरा चौथी वेरी हैदरी अंदाज अम्मा अमना कहंदियां ने सुबह सादिक टाइम मेरा सोना मेरी झोली विच आ गया कौन कवे नबी मेरे वर्गा किड़ा बदनसीब कवे नबी वड्डे भरा वर्गा मेरे नबी वर्गा ते अल्लाह नबी कोई नहीं बनाया अवार्ड गवार्ड देखना मता को बंदा चुप की बैठा होवे उन्होंने कहा गल यही है जी मौलवी साहब पे करते ने हजूर वर्गा रब ना बनाया है ना बनाना है ना आया है ना आना है जेड़ा आके आना है समझो काना है कौन कभी ना कवे नबी मेरे बड़े बराबर का मेरे वर्गा जे कोई कवे तो उन्होंने कहा मैं आज तक नहीं सुनिया वैसे किसी ने आख्या हो अगर कोई बाबा बैठा है जिन्हें कुछ सुनिया हो तो अपनी मां के दुध का वास्ता झूठ ना बोले सच्ची गल करके आके मौलवी जी मैं फलाम मसीते जुमा पढ़िया सी एक मौलवी कहन दिया सी मेरे ते नबी च फर्क कोई नहीं मैं तो नहीं सुनिया क्यों जी तुसी सुनिया क्यों जी तुसी सुनिया फिर जो तुहानू मौलवी आके दूसरे पिंडों आके कवे जी फलाने जी कहते हैं उन्होंने यार असा तो कद नहीं सुनिया तू कड़ी मशीन रखी है सुनो बे बांगे तोल कहने लगा वो मेरे नबी जैसा हजूर तो हजूर रह गए अल्लाह की कसम मां ने दूसरा बिलाल पैदा नहीं करना हजूर तो हजूर रह गए यार बिलाल जैसा मां बिलाल पैदा नहीं करना ये बिलाल भी बिलाल से यकीन जाओ बिलाल भी एक दिन ना मेरे महबूब अलैहिस्सलाम ने फरमाया कि मैं अंदर जा रहा तो बिलाल ने आख्या तो पहरा दे जेड़ा भी आवे अंदर नहीं आन देना बिलाल ने डांग फड़ ली बूहे ते खड़ा हो गया हजरत उमर गए अपनी बेटी हजरत हफ्सा को तुहाडी मेरी मां तुहाडी मेरी मां तुहाडी मेरी ही मां
نہیں سمجھ آئی یار نبی دیاں بیویاں حلالیاں دیاں حضور کدھر نے انہاں کے ایتھے تے کوئی نہیں حضور کتے نے ایتھے تے کوئی نہیں کتے نے جی او کسی گل تو آئی تھوڑے جائے رنج ہو گئے نے تے باہر چلے گئے نے ٹھیک ہے جی حضرت عمر گئے اگے دیکھے تے بلال بوئے تے کھڑا گل بڑی سننے والی جی بلال کیوں کھڑے ہو حضور نے کھلا رہا کیوں کھڑے ہو جی حضور نے کھلا رہا گل میں کہہ چھوڑی تھوڑی سمجھ نہیں ہے علماء سمجھ گئے ہونے نے اگر ویسے بلال کھڑا ہوندا تے عمر انہوں گریبان وچ پھڑ کے ہٹا دیندا عمر انج کر کے کھڑا ہو کے کہندا بھائی جنوں حضور کھڑا کرے نا انہوں ہٹا کوئی نہیں سکدا جنوں حضور بوئے تے کھڑا کرے انہوں بھی کوئی نہیں ہٹا سکدا تے جنوں نبی مصلی تے کھڑا کرے انہوں بھی کوئی نہیں جی ہٹا سکدا تینوں جو نبی کھڑا کیتا ہے میں کون ہونا تینوں ہٹان والا بھئی گھنٹہ ہونا لبس کر دی لگے جڑے رہی ہے بات بندے پتہ ڈڑے رہو جتنا وقت گزر رہا ہے یہی قیمتی ہے باہر جاؤ گے حکا پیو گے غیبت کرو گے چگلی کرو گے گال کڈو گے ایویں نہیں تے کوئی فون کرو گے تو کوئی گانا لگا ہونا ہے میں نے نہرو والی ایویں خواہ مخواہ دماغ خراب ہوئے گا جنی دیر خدا دے گھر بیٹھے ہو غیبت بھی نہیں کردے پے چگلی بھی نہیں کردے پے تسی باوضو میں بھی باوضو اللہ دی مسجد نبی دا ذکر ہو رہا ہے میں کر رہا تسی سن رہے ہو خدا دی قسم ایو گھڑیاں ایسیاں قیمتی نے قیامت والا دن جدو انہاں گھڑیاں دی قیمتی ہون دی قدر معلوم ہوئے گی تو تسی کہو گے واہ مولانا شفیق الرحمان صاحب تسی محفل ہر سال نہیں ہر روز کر دے ہر گھڑی کر دے سانو آج اجر دا پتہ لگ گئے بھی چوک وچ بیٹھن دا کی اجر ہے تے مسیتے بیٹھ ذکر نبی کرنا کڈا جا ساڈا تے عقیدہ ذکر نبی دا کر دینا رہنا چنگا لگدا ہے بولو نعت خانو آج میں کلام بہو پڑھاں گا مفت نہیں پڑھ دا ہوں میں کلام بہو تے 1 کلو لگدا ہے گھی دیسی ایک دفعہ ہو پڑھن تو سجاد معاویہ کہتا جی کلام بہو پڑھو جی میں گھر ہوئی جانا ہے ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا ہے اس بہانے رل مل بینا چنگا لگدا ہے جنہوں چنگا لگدا ہو بولے ذکر نبی دا کر دیا رہنا کر دیا مردیا رہنا مردیا کر دیا رہنا مردیا رہنا چنگا لگدا ہے اس بہانے رل مل بینا چنگا لگدا ہے ذکر نبی دا سن کے جیڑے متھے تے وٹ پاندے نے ایسے بندے نال کھینا چنگا لگدا ہے ایسے بندے نال گندیاں نالیاں واسطے لڑتے ہو لڑائی کرو تو مزے دی کرو فرشتے بھی آکھن شاباش بندے دا پتہ تن کے رکھ گستاخ رسول چھوٹیاں لڑائیاں تو ایک دو جنرل بولنا چھڑ دیں دے ہو تسی نہیں میں اپنے فیصلہ بات دی گل کر میں سنیا توڑے پینڈ والے ایڈے چنگے نے قسمیں گال بھی نہیں کٹ دے جوا بھی نہیں کھیڑ دے شراب بھی نہیں پیندے تیاں دا حق بھی نہیں کھاندے بہناں دا حق بھی نہیں کھاندے ماں پیو دی بیزتی بھی نہیں کردے چھوٹیاں دی شفقت دا ہاتھ بھی نہیں رکھ دے بڑے چنگے نے تے بڑے اچھے نے توڑی دودھ پانی بھی نہیں پاندے پانی جے دودھ بھی نہیں پاندے وہ تعریفاں کر رہا سی تے میری اکھ کھل گئی اللہ اکبر سبحان اللہ دی چھالا وے اگلی گالا وے حضور آ گئے آمنہ دی گود اندر کون کوئے نبی میرے ورگا میرا نبی آیا اللہ سرما پوا کے بھیجیا خوشبو لا کے بھیجیا بال چھڑا کے بھیجیا مختون پیدا ہوئے ناب کٹی ہوئی ہے ناخن تراشے ہوئے نے بعض علماء نے لکھے ہے بڑا جملہ کہ ختم حضور دے کیوں ہو پہلے ہی ہوئے سی فرمایا میرا محمد حیا ونڈن والا
اگر کوئی دنیا دار ختنے کرتا تو میرے مصطفیٰ دی سطر کھل جاندی. فرمایا میں اپنے سارے کام آپ کرا کے بھیجنے تاکہ دنیا داران پتہ لگ جائے محمد تو بڑا حیادار کوئی نہیں. اور جد داماد تو اسمان دے فرشتے حیا کرن وہ سورے دے حیا دا کی عالم ہوئے گا. حضرت عمر کہنے لگے بلال کیوں کھلوتا ہے؟ حضور نے کھلا رہے. فرمایا سیڈ تے ہو جا میں اندر جانے. بلال کہنے لگا عمر ہوئے گا تے گھر آج نہیں جان دینا کیونکہ حضور آکھیا جیڑا بھی آوے. ان حضرت عمر بلال دیاں منتاں پہ کرنا نہیں سمجھتا انہوں پتہ ہی نہیں عمر کون سے خدا دی. اوہ عمر بندے دے خواباں میں شیطان آوے نا وظیفہ سن لو. بندے دے خواباں میں شیطان آوے نا اے دل والی تھان تے عمر دا نام لکھ لے نہیں آئے گا. خواب وچ آوے تے سینے تے لکھ لو شیطان نہیں آئے گا. گلی وچ آوے تے دروازے تے لکھ چھڑو اور نہیں آئے گا نہیں آئے گا یار نہیں آئے گا. تیری مہربانی ہے بلال. فرمایا عمر زیادہ تڑی نہ لا نہیں اندر جان دینا. حضرت بلال فرماندے نے واپس چلے جاؤ. عمر کہنے لگا چینج کر اے ڈانگ مینوں دے میں پہرا دینا. تو حضور نو 10 بار عمر آیا ہے. جوڑ والی تقریر کر رہے ہیں 10 بار عمر آیا. بلال نے کہا ٹھیک پھڑو ڈانگ. ہن حضرت عمر بلال دی تھان تے کھڑے. بلال اندر گئے یا رسول اللہ حضور بیٹھے. باہر عمر آیا حضور چپ. باہر عمر آیا حضور چپ. آقا باہر عمر آیا حضور چپ. بلال باہر آ کے پتہ کہ کہنے لگا عمر جواب ہے. اہل علم بیٹھے نہیں یہ چپ دا مانا ہاں ہوندہ ہے کہ نا ہاں ہوندہ ہے مولوی صاحب جڑی بچی نہ بول لے جذبات بیٹھے سے نا بھئی چپ دا مانا ہاں ہوندہ ہے. بلال نے آکھیا نا. عمر کہنے لگا حضور نے کی آکھیا ہے کہ کچھ بھی نہیں. پھر تو کی میں کہنا ہے نا ہے اس آکھے جی حضور نے کچھ نہیں آکھیا تھے میں نہ ہی سمجھئے کیوں کہ میں قیاس لایا ہے. میں قیاس لایا. عمر بلال قیاس لایا. عمر من کے جا کے کہندہ ہے مرضی تیری بلال. تے بلال آکھن لگا ہے میری شان نہیں ہو جنہیں میں نے کھڑا کیتا ہے نا. ہون سبحان اللہ کہے پھر واپس آ جائیے. اماں کہہ دیا نے حضور میری چولی وچ آ گئے. پہلا کام میرے نبی نے کیتا آپ نے کیتا سجدہ انگلی دا اشارہ. آقا سجدہ سمجھ آیا ہے انج کیوں کیتا جے؟ فرمایا 360 دے پجاری نے جی میں انجنا نہ کرتا تھا مغالطہ دینا سی ساڑیاں نو کیتا ہے تے ساڑیاں نو کیتا ہے. فرمایا تواڈے وچ کسے نے کیتا میں کیتا جے. ویسے سجدہ کینو کری دے چپ کر گئے ہو. بولو بولو ذرا اچھی کہو تے شیر پھر پڑھاں گا سلطان بہو دا کلام ایتھے آ گیا. لو جی دیسی گھیو دا کلو بنے تے پھر ٹھیک ہے میں لیندہ نہیں ہے معاف کیتا کہ جو تو انہوں لبدا میں انہوں کی تو لبنا ہے. ہونتے خالص دودھ کٹے نہیں لبدا. علی پی اللہ ہون تھوڑے جب نشے تے لگے اللہ علی پی اللہ
اندر بوٹی میرا خیال ہے بھی ادھا شعر اگلے سال پڑھنا نہیں یار کوئی گل نہیں سن دے نہ سنو اگلے سال پڑھ دیں گے پر زندگی دا کی پتہ اگلے سال میں آواں تو تسی نہ ہو کی پتہ لگدا بھائی ہو سکتا تسی نہ ہو تو میں آواں ہن کونیاں مار کے کہندے مولوی نہیں مرو دعا کرو اللہ کلمے والی موت دے کر چھڑا پورا شعر سبحان اللہ سناؤ اولیاء اللہ دا نوکر بولے گا اولیاء اللہ دا گستاخ تشریف لے جائے اندر بوٹی ہوئے مشک مچایا تے جان پھلن تے کملی والا تے جن بوٹی لائی ہن تے ایمانداری نال دونوں ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہہ دے میرے نبی نے آمنہ دی جھولی وچ قدم رکھے حضور تھلے قدم لایا نا تو سجدہ کیتا اللہ فرماتا جا جبریل اعلان کر دے آئی تو بعد ساری میری زمین مسجد ہو گئی آئی تو بعد ساری میری زمین مسجد ہو گئی اللہ مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب ساری زمین مسجد بنا چھڑی وجہ فرمایا میرے محمد دے قدم لگ گئے اچھا بھئی نبی پاک نے بڑی تسلی نال گل سنو بغیر سر تو جوش تو حضور آمنہ دی جھولی وچوں انج کر کے تھلے اترے سونے قدم لائے نے سونا متھا لایا زمین تے پیر جو ہی میرے مصطفیٰ دے زمین تے لگے اللہ نے کہا ساری زمین میں پاک کر چھڑیے اچھا ایک قدم محمد بن عبداللہ لا چھڑے تے ساری زمین پاک ہو جان دیئے جے صدیق دے سینے تے محمد الرسول اللہ قدم لا چھڑے اجے بھی پوچھتے ہو صدیق پاک ہے کہ نہیں اما فرماندیاں نے میں دیکھے تارے سارے میری حویلی چاک پتہ ہے تو تارے کنے وڈے نے سائنسدانوں نے پوچھو ایک تارہ زمین پر آ جائے ساری زمین چھپ جائے اللہ نے اتنے بڑے تارے بنائے ہیں لیکن آمنہ کی حویلی میں اتنے بڑے تارے کیسے آ گئے نہیں ایڈی وڈی گلتے سبحان اللہ ہو سکا نقص ایمان دا کی فیدہ بے فیض انسان دا کی فیدہ جڑی نبی دے حق وچ نہ بولے اس چبل دبان دا کی فیدہ لے لے ٹبیاں سجنا ندی اللہ دے کرم دی چڑی ہوئی کچھ جمعہ نہیں بھلی پان والا جی دی انگلی نبی نے پڑی ہوئی او کدی بھی خیر نہیں پا سکتا دی اخ غیران اڑی ہوئی ہے انہاں کی تو کہنی ہے سبحان اللہ جنہ دی عشق دی ویرنگی سڑی ہوئی ہے میں کلوا لیندہ ہونا
آئے اللہ تنہوں سلامت رکھے یقین جانو خوش کر چھڑے مولوی خوش ہوندے نے تے میں خوش ہویا سبحان اللہ تے ایڈا چنگا مولوی لبے گا تو اللہ سلامت رکھے اللہ تو نے عزت دے تارے آکے نا اللہ فرماندہ ہے ہو تارے ہو بہت تسی وڈے ہو پر میرے مصطفیٰ تے بوئے تے وڈے بن کے نہیں جانا تسی جڈے ہی وڈے ہو میرے مصطفیٰ تو وڈے نہیں ہائے ذرے بن کے جانا اپنی ہستی مٹا کے جانا بڑے بڑے وزیر دیکھے نے پتہ ہی نہیں لگتا وزیر صاحب نے کہ فقیر صاحب مدینے گلیاں جی پھر دے ہوندے اے ریاست فروقی دے علاقے دا ایم پی اے پھنے خان ایم پی اے مچھنو وٹ دے کے رہن والا یہ کہتا میں بیکھیا کوئی سوفڑی جا بندہ کھڑا ہے تے کہتا اللہ نہ بلائے میں کہے تے ماشاءاللہ ساڑھا ایم پی اے کول جا کے بیکھیا تے ایم پی اے اتھے نہیں پتہ لگتا ایم پی اے کیڑا ہے وزیر کیڑا ہے مشیر کیڑا ہے اتھے سارے میرے مصطفیٰ دے غلام بن کے کھڑے ہوندے نوکر بن کے کھڑے ہوندے تارے آئے حضور دے ارد گرد آکے حضور دا دیدار کیتا واپس ٹر گئے آخری گل کریے گل مکائیے آخری نبی دی آخری گل کریے آخری نبی دی آخری گل کریے میں نعرہ لواواں گا تے تسی دو دفعہ کہنا زندہ باد زندہ باد تے جتنا زور نبی دی ختم نبوت لا چھڑے آجے تاج دار ختم نبوت دو دفعہ تاج دار ختم نبوت جنہوں خدا ہاتھ دیتے نے میرے لئے نبی دی ختم نبوت کے لئے تاج دار ختم نبوت تاج دار ختم نبوت تارے آئے حضور دا دیدار کیتا واپس تر گئے تسی واپس آ جاؤ واپس تر گئے کوئی پریشانی تو نہیں بس پھر خیر شفیق دی شفقت قائم رہنی چاہیے آکے واپس تر گئے مولانا ابوبکر صاحب زندگی پردہ میرا نچوڑ میں اس جملے دا آپ عاشقاں کوئی سبحان اللہ نہ کبھے خدا دی قسم ہے یہ جملہ بول کے تے میں آپ کہنا واہ عثمانی سبحان اللہ کیوں تارے آئے آکے واپس تر گئے اللہ نے فرمایا محبوب یہ تینوں کو سنیحہ دین آئے سی یہ تینوں کوئی پیغام دین آئے سی جویں اس آسمان دے چانوں میں تارے دیتے نا تے انہوں چھوڑ کے آ گئے نے پر تینوں میں تارے دیاں گا پر او نہیں دیاں گا جنہیں تینوں چھڑ دیں نہیں سمجھ آئی یار میں پوری تقریر ایک پاسے تھے اے گل ایک پاسے او تارے نہیں دیاں گا اصحابی کن نجوم او تارے نہیں دیاں گا جڑے تینوں چھڑ دیں گے میں او دیاں گا اگ دے انگارے بوجھ جان گے کہن گے سی جدو بھی محمد دا کلمہ پڑھے ہن ہائے مصطفیٰ دے اس جماعت دا کی نا سی صحابہ کی نا سی کہہ چھڑو 4 دفعہ نہیں جنہ ماں دا دودھ پیتا زور لاؤ گاں والے دے مجبوری ہے صحابہ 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 آوارڈ گوارڈ دیکھو مطا کوئی دب کی بیٹھا ہوئے خدا تیرے ہاتھ نو فالج تو بچائے کینسر تو بچائے کمینے دے محتاجی تو بچائے تیرا کھل کے گئے ہاتھ کھڑے کر کے سلامت رہو جڑا کام مولانا نے کرنے سے میں کر چھڑے حضور نو رب نے او دیتے ہی نہیں جڑے چھڑ جان اچھا تسی کلمہ پڑھو نبی دا کلمہ پڑھے آجے توڑا دل کردہ ہے نبی نو چھڑ جائیے بولو نا یار ذرا آج حضور ایتھے آ جان اگر آ جان ایتھے آ جانتے تو تسی کی آنکھوں گے ایسے حضور نو چھڑ کے دوسرے پڑھ چلے ہیں جی واہ 14ویں صدی دا مسلمان تے حضور نو نہیں چھڑ دا تو جنہ ویک کے منے ہیں جنہ ویک کے منے ہیں او کیویں چھڑ سکتے نے اللہ تہاڈا میلاد قبول فرمائے میریاں ٹوٹیاں پھوٹیاں گلاں قبول فرمائے اے
मूवी बन रही है इंशाअल्लाह। 2-4 दिन बाद यही चैनल साडा अलामा शबीर अहमद उस्मानी ऑफिशियल साडे चैनल का नाम है। उस यूट्यूब चैनल ते इंशाअल्लाह तकरीर आ जाएगी। हुण मुक गई गल, जदों गियर गड्डी रुक जाए ना तो मोशन दोबारा बड़ा मुश्किल पड़ती। फिर इंशाअल्लाह फिर सुनाओगे। अलामा शबीर अहमद उस्मानी ऑफिशियल साडे चैनल का नाम है। जिहड़ा बंदा साडे चैनल नूं सबसक्राइब करेगा, लाइक करेगा, शेयर करेगा, मेरी दुआ है उहदा मोबाइल चोरी भी ना होवे, हैंग भी ना होवे ते पानी विच ना डिगे। हुण ये छोटा जिहा काम तुसीं कर छोड़ोगे तो दुआवां किन्नियां लै लईआं जी। अल्लाह तुहानूं सलामत रखे। मेरा भाई रियासत फरूकी साहब जिहड़ा मैनूं